على رسوله الكريم أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الذين آمنوا وعملوا الصالحات لهم جنات تجري من تحتها الأنهار ذلك الفوز الكبير۔ مختصر حمد و صلاۃ بعد درود و سلام سید الاولین والآخرین امام الانبیاء خطیب الانبیاء عبداللہ درخت جگر فاطمہ دے بابا ابوبکر دے آقا سیدنا جناب محمد رسول اللہ ساری پورے مسجد گھوم جائے جناب محمد صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ذات اختص و اطہر و اعلیٰ اور برواس۔ سامعین محترم، اللہ تعالیٰ کا بہت بڑا احسان ہے کہ جس خالق و مالک نے مینوں اور سارے اپنے گھر اندر جمع فرمایا، دعا کرو اللہ تعالیٰ اپنی عاجزی حاضری اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے۔ اچھی آمین کہہ دے۔ میں بڑے اختصار نال دو چار باتاں تواڈے سامنے ذکر کراں گا۔ قرآن پاک کی آیت مبارکہ کے اندر اللہ تعالیٰ نے ایمانداروں کو حکم دیتا ہے کلمہ پڑھن تو بعد، ایمان تو بعد نیک اعمال بھی کرنے نے۔ اسی سمجھنے ہیں بس کلمہ پڑھ لیا ہے تو ہن نماز دی لوڑ نہیں، روزے دی لوڑ نہیں، حالانکہ کلمہ پڑھن تو بعد اعمال صالحہ بہت ضروری ہے۔ نیک اعمال اندر ایک لمبی فہرست ہے قرآن پاک اور حدیث پاک اندر۔ میں آج مختصر وقت اندر 3 عمل ذکر کروں گا۔ تسی دیکھ رہے ہو ماشاءاللہ حاجی صاحب تشریف لے آئے۔ اللہ تعالیٰ قاری صاحب کی علم و عمل اندر اضافہ فرمائے۔ آؤ ذرا توجہ کریا جی، غور کریا جی، کلمہ پڑھن تو بعد نیک اعمال کرنے چاہیے نے۔ اسی نماز نہیں پڑھ دے، کلمہ پڑھنے، روزہ نہیں رکھ دے، کلمہ پڑھ دے، لیکن اللہ فرماتے ہیں کہ جیڑا بندہ ایمان تو بعد نیک عمل کرتا ہے کہ پھر انہوں اسی جنت عطا کریں گے۔ آؤ ذرا توجہ کریا جی، اللہ دا قرآن اعلان کر رہے ہیں۔ اللہ فرماتے ہیں ان الذین آمنوا وعملوا الصالحات۔ اللہ فرماتے ہیں ایماندارو کلمہ پڑھن تو بعد، ایمان لے کے آن تو بعد، وعملوا الصالحات نیک اعمال کرنی چاہیے۔ حضرات توجہ کرے آجے، غور کرے آجے، جیڑا بندہ نیک عمل کرے گا اللہ فرماتے نے بدلے اندر اسی جنت عطا کریں گے۔ نماز پڑھو گے جنت ملے گی، روزہ رکھو گے جنت ملے گی، صدقہ خیرات کرو گے جنت۔ انسان لالچی نہ ہونی دیر تک کوئی کام نہیں کرتا جنہی دیر لالچ نہ دیتا جائے۔ اللہ فرماتے نے میرے بندے ہو اگر تسی نیک اعمال کرو گے بدلے اندر میں رب جنت عطا کر دیا گا۔ تے جنت کہنی گے وچ جنتم دے عجب نظارے ہونگے، اوتھے رحمتم دے جل دے فوارے ہونگے۔ میری پوری زندگی جو پہلا نعرہ پنجابی صاحب میرا لایا ہے
اللہ تعالیٰ سلامت رکھے بزرگانوں توجہ کریں اور جانا جے جنت ایتھے کو تھے آپا اس جنت جانا ہے جندہ دروازہ دو جہاں دے سردار پیغمبر نے کھلوانا درہ توجہ کرے آجے جنت کہیں جے وچ جنتم دے عجب نظارے ہونگے اوٹھے رحمتم دے چل دے فمارے ہونگے کڈا سونا ویلا دل بہار ہوئے گا جدو جنت وچ آقا دا دیدار ہوئے گا بڑا پیارا جملہ توجہ طلب جملہ کڈا سونا ویلا دل بہار ہوئے گا جدو جنت وچ اللہ دا دیدار ہوئے گا اوتھے جنت اندر اوتھے اللہ اگے چکن والے فیصلہ بادیو اوتھے اللہ اگے چکن والے اے چہرے اوتھے سارے ہونگے وچ جنت دے عجب نظارے ہونگے اللہ دا قرآن اعلان کر رہا ہے فرمایا ان الذین آمنوا وعملوا الصالحات اللہ فرماندے نے جڑا بندہ اعمال صالحہ کرے گا اللہ فرماندے نے میں رب بدلے اندر جنت عطا کراں گا حضرات ذرا توجہ کرے آج غور کرے آج قرآن پاک دا مطالعہ کیتا جائے حدیث پاک دی ورگردانی کی جائے نا نیک اعمال دی بڑی لمبی فہرست ہے لیکن میں تین عمل ذکر کراں گا ذرا توجہ کرے آج نماز پڑھنا بھی نیک عمل بولو نماز پڑھنا بھی نیک عمل ہے حضرات سانو چاہے کلمہ تے اسی پڑھ لیا کلمہ تے اسی پڑھ لیا لیکن نماز نہیں پڑھ دے اذانہ ہو جاندیاں نے لیکن اسی نماز دا خیال نہیں کر دے اذان ہو جاندی ہے دکاناں کھلیاں بازار کھلے رہ جاندے نے حضرات اللہ رب العالمین نے قرآن پاک اندر اعلان فرمایا اللہ فرماندے نے حافظوا علی الصلوات والصلاة الوسطى وقوموا للہ قانتین اللہ فرماندے نے جڑے لوگ نماز دی حفاظت کریں نماز یہ سے جگہ دی امام ابن کثیر رحمت اللہ علیہ فرماندے نے ایسا تو مراد نماز اثر درمیانی نماز جڑا بندہ نماز دا خیال کرتا دی حضرات رمضان گزر کے آئے رمضان ٹور کے آئے تے تسی ٹور گئے ہو لب دے نہیں نمازی مسجداں خالی ہو گئے فجر دا خیال کریا کرو سورت عصر دا اہتمام کریا کرو مغرب تے عشاء دی پابندی کریا کرو اللہ فرماندے نے جڑا بندہ نماز دی حفاظت کرتا ہے نماز عصر دا خیال کرتا ہے اے گل بڑی سنن والی ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ایک دفعہ ایک نماز عصر او فیصلہ بادیا سن لے ایک نماز عصر لیٹ ہو گئی ہے تاخیر ہو گئی ہے نبی پاک نے بد دعا کر دی ہے جنہ دی وجہ تو نماز لے حالانکہ جہاد اندر قتال اندر اللہ کے رسی اندر لڑ دیا کافروں نے نماز لیٹ ہوئی نبی پاک نے بد دعا کی تھی اللہ انہاں دے گھرانوں انہاں دیا قبرانوں آگ نال بھر دے انہاں دی وجہ تو میری ایک نماز عصر لیٹ ہو گئی ہے تیریاں کنیاں نمازاں رہ گئیاں کنیاں عصر دیاں نمازاں رہ گئیاں تو کبھی فکر نہیں کیتا آئیے حضرات سنیے توجہ نماز دا خیال کریا کرو نماز دی پابندی کریا کرو نماز پڑھنا بھی تے نیک عمل اے ویکھیا جے ملے گا جی اللہ فرماندے نے جڑا بندہ نماز پڑھے گا اسی انہوں وارث بنا دیا گے اللہ مکان دا وارث دکان دا وارث بنگلے تے کوڑی دے کار دا وارث نانا اللہ فرماندے نے الذین یرثون الفردوس ہم فیہا خالدون اللہ فرماندے نے جنت الفردوس دا وارث بنا دیا گے ساری زندگی میں
دا وارث نہیں بنیا، مقام دا وارث نہیں بنیا، دکان دا وارث نہیں بنیا۔ اللہ فرماتے ہیں اگر نماز دی حفاظت کرو گے، پابندی کرو گے، میں تھانوں جنت دا وارث بنا دیاں گا۔ پہلا عمل نماز دے، کلمہ پڑھ دیو، نماز بھی پڑھیا کرو، کلمہ پڑھ دیو، فجر دا خیال کریا کرو، کلمہ پڑھ دیو، زور سردی پابندی کریا کرو۔ دوسرے نمبر دے کی فرمایا قرآن کی کیا یاد ہے؟ فرمایا ان الذین آمنوا وعملوا الصالحات لہم جنات تجری۔ اللہ فرماتے ہیں اعمال صالحہ کریا کرو۔ دوسرا عمل بنا دے، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ حدیث راوی بیان کرتے ہیں، سننا ذرا حدیث پاک عن علی رضی اللہ تعالیٰ عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ست بالمعروف۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں مسلمان دے 6 حق نے، بولو کنے؟ 6 ہی بندے بولے نے، کنے حق نے مسلمان دے 6 حق نے۔ انہاں دے اندروں ایک حق ہے جدوں کوئی بیمار ہو جائے ان دی بیمار پرسی کرنی چاہیے۔ حضرات بھی تے نیک عمل تیرا باپ، میں عام مسلمان بندے دی گل کر رہا، تیرا سگا باپ بیمار کدی خیال نہیں کیتا، سگی ماں بیمار کدی تمارداری نہیں کی، سگا بھائی بیمار کدی پتہ لین واسطے نہیں گیا، سگی ہمشیرہ بیمار کدی خیال نہیں کیتا۔ سنیا یہ بھی تے نیک عمل۔ نبی پاک علیہ السلام نے کی فرمایا، آقا فرماتے ہیں جڑا بندہ کسی بیمار دی تمارداری کرنوا سے چلا جائے گا، آقا فرماتے ہیں 70,000 فرشتہ اس بندے دے حق اندر دعا کر لگ جانا دی، لیکن اسی خیال نہیں دے گا دے۔ حضرات بیمار دا خیال کرنا، بیمار پرسی کرنا، بیمار بندے دی تمارداری کرنا، یہ بھی نیک عمل ہے، ان بھی شامل کرنا چاہیے، ان دا بھی خیال کرنا چاہیے، ان دے تے بھی عمل کرنا چاہیے۔ تیسرا عمل کیڑا گل مکن لگی ذرا توجہ کرے آجے، نیک عملہ دے اندر تیسرا عمل میری گفتگو دا آخری جملہ فرمایا ماں باپ دی خدمت کرنا، یہ بھی نیک عمل ہے۔ یہ بھی اسی سمجھنے نہیں اخیر میرے باپ دا فرد بنتا ہے، میں نے جمعہ نہیں سو یوں دا فرطانا، ماں باپ دا عدب کرنا، ماں باپ دی خدمت کرنا، ماں باپ دے پاؤں دوانا، اپنے باپ دی خدمت کرنا، اللہ دی قسمیں نیک عمل جے، اسی انہوں نیک عمل نہیں سمجھ دے، ایسے باجتے دے ماں باپ دا عدب نہیں دے کر دے، ماں باپ دا خیال نہیں دے کر دے۔ حضرات ذرا توجہ کرے آجے، نبی پاک فرماتے ہیں جس بندے تے ان دے ماں باپ راضی نے ان دے تے رب بھی راضی ہے، جن دے تے ماں باپ ناراض نے عرشاں والا رب بھی ناراض ہے۔ سوچیا کر کہ تیرے تے تیرا باپ تیرے ناراض، تیری ماں تیرے ناراض، ایوے کو دنیا تے بندہ محنت کرتا ہے، کوشش کرتا ہے، 8 گھنٹے ڈیوٹی کرتا ہے، 24 گھنٹے محنت کرتا کھادے واسطے، زندگی مینوں سکون دی مل جائے، میری زندگی اندر امن تے سکون تے شانتی آ جائے۔ اللہ دی قسم اٹھا کے کہنا جیڑا بندہ ماں باپ دا فرما بردار ہوئے گا، خدمت گزار ہوئے گا، اس بندے دی زندگی روشن ہو جائے گی۔ لکھاں دا مالک ہوئے، کروڑاں دا مالک ہوئے، فیکٹریاں دا مالک ہوئے، درم و دینار دا مالک ہوئے، ماں باپ دا غصہ کے کدی زندگی اندر سکون نہیں دے پا سکتا۔ اگر تسی سکون تے چین چاہتے ہو پھر ماں باپ دا ادب کریا کرو، احترام کریا کرو۔ چاند اشعار سنیا جے میں کی کہہ رہا، لوڑ بندے آج تینوں سوگ چین دی، کریا کر خدمت والدین دی۔ جے سوگ چین چاہنا ہے پھر ماں باپ دی خدمت کریا کر۔ لوڑ بندے آج تینوں سوگ چین دی، کریا کر خدمت والدین دی، کار والدین دے آرام دا خیال
نے تینوں پالیا مشقتاں دے نال دیتا ہے پیار نال کیتی ہے سنبھال جاج دی نہ دسی تینوں رہن سہن دی لوڑ بندے آج تینوں فیصلہ ودیا لوڑ بندے آج تینوں سکھ چین دی کیا کار خدمت والدین دی بڑا پیارا جملہ سوچ جدو کدی سوچیا کر سوچ جدو ہاتھ نہیں ہلان جو گسیں منہ جو کچھ میری پان جو گسیں منگن دا وال نہ کچھ کھان جو گسیں لوڑ تینوں مان دے سہارے لڑن دی لوڑ بندے آج تینوں سکھ چین دی کریا کار خدمت والدین دی گل بڑی سنوانی جے تیری ماں تیرے لئی تکلیفہ سہتی رہی ساری رات جاگ کے ولا میں لیندی رہی تینوں پاوے سکے آپ گلے سوندی رہی میری نہ گھڑی ان سکون لین دی لوڑ بندے آج تینوں سکھ چین دی کریا کار خدمت والدین دی سنیا جے توجہ کریا جی پہنا کو جو ہور ستے ہون ہور ہو گئیوں آج اٹھ کے تے پیرا تے کھلو گئیوں پہنا کو جو ہور سی بچہ سی جوان ہو گیا جی پہلے غریب سی ہون امیر ہو گیا جی پہنا کو جو ہور ستے ہون ہور ہو گئیوں اٹھ کے تے آج پیرا تے کھلو گئیوں ہون پنجن سے کھیڑا کھیڑے وڈا ہو گئیوں لوڑ تینوں مک گئی باپ دے سہارے لین دی لوڑ بندے آج تینوں سکھ چین دی کریا کار خدمت والدین دی بڑا پیارا جملہ گھر مکن لگی جے والدین اگے فیصلہ بادیا گل بڑی سنوالی جے والدین اگے نظران چکایا کر تو اکھاں میں جے اکیاں نہ پایا کر تو باپ نہ گل کر دیا نا اکھ چکھ نہ پایا کر نظرہ نیمیاں رکھیا کر ماں نہ گل کر دیا نظر نیمی رکھیا کر کی تے گساخی نہ ہو جائے والدین اگے نظران جھکایا کر تو اکھاں میں جے اکیاں نہ پایا کر تو جی جی کر کے بلایا کر تو عادت بنا لے ادب نال رہن دی لوڑ بندے آج تینوں سکھ چین دی کریا کر خدمت والدین دی گل بڑی سنوالی دے ماں باپ ناراض نے تے راضی کر لاؤ زندہ نے تے خدمت کر لاؤ ٹوٹے نے دعا کریا کر میں کی کریاں والدین نال جیڑے اسے رہنگے سکھ چین انہاں کوڑو گھسے رہنگے سکھ چین نہیں پا سکتا بندہ جیڑا ماں باپ نہ ناراض رہندا ہے والدین نال جیڑے اسے رہنگے سکھ چین انہاں کوڑو گھسے رہنگے بچ او جہنم دے گھسے رہنگے ملے گی سزا انہوں ناراض رہن دی لوڑ بندے آج تینوں سکھ چین دی کریا کر خدمت والدین دی آخری جملہ بڑی محبت والا ماں پہ ناراض تے منا لے دوستا جبیاں پہ آردیاں پالے دوستا جب ماں باپ ناراض نے نا راضی کر لے یہ نہ کیا کر ابا جی گھر آن گے تو جا ماں پہ ناراض تے منا لے دوستا جبیاں پہ آردیاں پالے دوستا جنتا جکوٹیاں بنا لے دوستا تھاؤ ہمیشہ رہن دی لوڑ بندے آج تینوں سکھ چین دی کریا کر خدمت والدین دی حضرات نیک عمل اندر ماں باپ دی خدمت کرنا نیک عمل جی
یہ بھی عمل کریا کرو، زندگی سکون اندر ہو جائے گی، قرار مل جائے گا۔ میں نہیں کہہ رہا، قرآن کہہ رہا جی، فرمایا ان الذین آمنوا وعملوا الصالحات، فرمایا ایمان تو بعد نیک عمل کرنے نے، نیک عملہ دی ایک لمبی فہرست ہے۔ آج دی ملاقات اندر میں 3 عمل دسے نے، جیڑا بندہ نیک اعمال کردا ہے اللہ فرماندے نے لہم جنات تجری، انہاں واسطے اسی جنت بنائیے، تے جنوں جنت لب گئی ذالک الفوز الکبیر، یہ بہت بڑی کامیابی ہے۔ حضرات دن رات دیاں محنتاں کوششاں دا فائدہ تا ہوئے گا اگر اسی کلمہ پڑھن تو بعد نیک اعمال کریں گے، نماز پڑھیں گے، روزہ رکھیں گے، صدقہ خیرات کریں گے، انشاءاللہ اللہ رب العالمین ساری دنیا بھی بہتر بنا دیں گے، آخرت بھی بہتر بنا دیں گے۔ اللہ کو دعا ہے جو چند بات میں اس کی دیا نے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔